نے فرشتیاں نے فرمایا انہاں دا نامہ ہمارا پکڑ لو، انتظار کرو، انظروا حتی یستریحا، انظروا حتی یستریحا، انظروا حتی یستریحا، 3 مرتبہ اللہ دی اجازت فرماندے نامہ مار رکھ دیو، انتظار کرو حتیٰ کہ آپس اندر صلح کر لیں، اے صلح کر لیں گے میں بھی انہوں نے معاف کر دیں گا۔ اندازہ کیجئے اللہ دی ذات نامہ اعمال دیکھتے ہی نہیں، فرمایا ساتھ پہ رکھ دیو، میں بعد اندر دیکھاں گا جدوں آپس اندر صلح کریں گے تو پھر میں بھی انہوں نے صلح کر لوں گا۔ نبی کریم علیہ السلام دے کول ایک صحابی ہوندے نے، عرض کر دینے محبوب جی میرے 2 غلام نے تے انہاں دے اندر 3 حرکتاں ایسیاں نے جنہاں دی وجہ تو میں بڑا ہی پریشان ہاں، 3 انہاں دے اندر ایسیاں حرکتاں نے جنہاں دی وجہ تو میں بڑا پریشان ہاں۔ کی آپ علیہ السلام عرض کردہ محبوب جی یکذبوننی، نمبر 2 وَيَعْصُونَنِي، تے نمبر 3 وَيُخَوِّفُونَنِي۔ محبوب جی پہلی گل ہے جڑا میں انہاں نو کم کہنا وا میری گل ہی نہیں مندے، کھاندے بھی میرے گھروں نے، پہندے بھی میرا نے، میرے کولوں اپنی محنت دے پیسے بھی لیندے نے تے میری گل نہیں مندے، یعصوننی میری گل نہیں مندے، میری نافرمانی کردے نے۔ تے دوسری بات ہے میں یکذبوننی، میرے محبوب علیہ السلام نے عرض کردا محبوب جی جگہ جگہ تے لوکاں دے سامنے مینوں جھوٹیاں پاوندے نے، میری غیبت کردے نے لوکاں دے سامنے، میریاں کمیاں کوتاہیاں لوکاں دے سامنے بیان کر کے مینوں جھوٹا پاوندے نے۔ تے نمبر 3 وَيُخَوِّفُونَنِي، محبوب سونیا تے نالے مینوں او دھمکیاں بھی لاندے نے، مینوں دھمکیاں لاندے نے، میرے اگے آکڑ دے نے، میرے اگے بول دے نے، اے 3 حرکتاں تو میں بڑا پریشان ہاں۔ تے محبوب جی اے دسو میں بھی کدی کدی غصے اندر آ کے انہاں نو جھڑک دینا وا، کدی کدی انہاں نو ماڑا موٹا میں مار بھی لینا وا، تے محبوب جی اے دسو میرا اے معاملہ کیسا ہے؟ اللہ دے ہاں میرے اس معاملے دی کی حیثیت ہے؟ میرے آقا فرماندے نے اگر تے اللہ دیا بندیا قیامت والے دن جدو نامہ اعمال تو لیا جائے گا تیرا معاملہ تے انہاں دا جڑا نافرمانی کرنا، یخوفوننی تینوں دھمکیاں لانا، اے دوواں دا بیلنس ہو گیا، اگر برابری ہو گئی تے معاملہ ٹھیک ہو جائے گا، اگر تیرے والوں زیادتی ہوئی تیرا اعمال دے اندر انہاں دے اتے زیادتی ہوئی تے تینوں قیامت والے دن بدلہ دینا پائے گا۔ فرماندے نے جدو اینی گل آکھیے اے صحابی رسول بہ گیا تے سوچی پہ گیا، اینی گل سنیے کہ قیامت والے دن میرے بول اے تولے جان گے تے میں انہاں نو قیامت والے دن بدلہ دیواں گا۔ اکھاں وچوں چم چم ہنسو ڈل پیندے نے، میرے آقا فرماندے نے قرآن نہیں پڑھیا وَنَزَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا۔ آپ فرماندے نے قیامت والے دن جدو میزان لگا دیتا جائے گا کسے نفس تے کسے جان دے اتے کوئی ظلم نہیں کیتا جائے گا، ایک ایک ذرے دا حساب ہوئے گا۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا تو قرآن نہیں پڑھیا نالے روئی جاندہ ہے نالے اندہ محبوب سونیا میں انہاں نو معاف کر کے آزاد ہی کر دینا نہ میرے کول رہن نہ میری نافرمانی کرم نہ مینوں دھمکیاں لان تے نہ مینوں غصہ آوے تے نہ میں انہاں تے بولا، میں انہاں نو انجی آزاد کر دینا وا جنہ لوگاں نو فکر ہے، جنہ لوگاں نو قیامت دا فکر ہے، جنہ نو فکر ہے کل قیامت والے دن میزان لگا دیتا جائے گا، اللہ دے سامنے کٹہرے اندر کھڑا کیتا جانا ہے تے ایک ایک پائی دا حساب ہوئے گا، انہاں نو تے فکر ہے، اللہ سانو بھی حشر نشر و قبر تے آخرت دا فکر کرم دی توفیق عطا فرمائے۔ اے بھی اپنے آپ کے اندر پھلا سماندہ رہنا ہے
او کملیا نالے سمجھنا بھی ہے کہ میرا ایتھے ہے کی ہے، میرا ایتھے ہے کی ہے، کیڑے میرے ساں مک جانے نے، ایویں جناب تو عدالتاں نہیں پھرنا، ایویں جھگڑے بنا کے لوکاں دے نال نہیں پھرنا، ایویں پارٹیاں بنائی پھرنا، ایویں ایک دوسرے دے خلاف پروپیگنڈا کردا پھرنا وے۔ او کملیا ایتے پانی دا بلبلا ہے، پتہ نہیں کیڑے میرے پانی دا بلبلا پھٹ جانا تے ہوا نکل جانی ہے تے ایتھے کسے بھی نہیں رہنا، ساریاں کوچ کر جانا ہے۔ دعائے فرماؤ اللہ ساریاں دا خاتمہ ایمان تے فرمائے۔ صاحب دل دی بڑی پیاری بات ہے، اندے نے نہ تو رہنا نہ میں بندیا، نہ تو رہنا نہ میں بندیا، نہ تو پرنی نہ چھا بندیا، نہ تو پرنی نہ چھا بندیا، نہ پیور نہیں نہ ماں بندیا، نہ تو رہنا نہ میں بندیا، ہری شین آخر مک جانا، ہری شین آخر مک جانا، ایک رہنا رب دانا بندیا، نا تو رہنا نا میں بندیا۔ توجہ میرے ول کرے آجے، اجیڑے پھل سویرے کھیڑ دینے، سب شامنو مرجا جاندے، اجیڑے پھل سویرے کھیڑ دینے، سب شامنو مرجا جاندے، اے دعوے وعدے سب بندے آدو پل وچ روند مٹا جاندے۔ حضرت سید سبتین شاہ صاحب نقوی، او بولو دے صحیح یار، اے دے کی ٹھنڈے، سید سبتین شاہ صاحب نقوی، اور جیوانا سید سبتین شاہ صاحب نقوی، اللہ تعالیٰ صاحب دی حفاظت فرمائے۔ او آگے انشاءاللہ اونا دے بیان ہوئے گا آخری کرے ماتن۔ اجیڑے پھل سویرے کھیڑ دینے، سب شامنو مرجا جاندے، اے دعوے وعدے سب بندے آدو پل وچ روند مٹا جاندے، تو مینو مار مکا بندیا، تو مینو مار مکا بندیا، نہ تو رہنا نہ میں بندیا، نہ تو پرہنی نہ چھا بندیا، نہ پیور نہیں نہ ماں بندیا، ہری شین آخری مک جانا، ایک رہنا رب دانا بندیا، نہ تو رہنا نہ میں بندیا۔ او منہ وچوں رب رب کرنا، کدی من اپنے چوں کریا کر، اور تم وچوں رب رب کرنا، کدی من اپنے چوں کریا کر، جو کچھ لکھیا وچ قرآن دے تو اس تے عمل بھی کریا کر، کل تین ہاتھ تیری تھا بندیا، او کل تین ہاتھ تیری تھا بندیا، پتہ کیڑی کل تین ہاتھ تیری تھا بندیا، نہ تو رہنا نہ میں بندیا، الذین ينفقون فی السراء والضراء والقاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔